جدوں دن حشر دے سوال ہون گے سانو کادا ڈر ہے سانو کادا ڈر ہے اسی ہاتھ چوک کے ہی کہنا ہے ہمی ساڈے آمنہ دے نال ہون گے جدوں دن حشر دے سوال ہون گے ہمی ساڈے آمنہ دے نال ہون گے دیوانیو اپنی گل ہو رہی ہے ہن سجا نہیں بلکہ دوویں ہتھ چوک کے کہو ہمی ساڈے آمنہ دے نال ہون گے ہمی ساڈے آمنہ دے نال ہون گے ہمی ساڈے آمنہ دے نال ہون گے اور جنتاں نو جائے گی سواری آپ دی کہ جنتاں نو جائے گی سواری آپ دی اگے اگے حضرت بلال ہون گے اگے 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 حضرت بلال ہون گے ہمی ساڈے آمنہ دے نال ہون گے ہمی ساڈے آمنہ دے نال ہون گے شیر پڑھن لگا وا نا تسی اوڈے وڈے شیر بن کے سننا ہے سنو گے سنو پھر لکھتے نے شاعر کہ سانو بخشواؤن لئی خدا دے سامنے کہ سانو بخشواؤن لئی خدا دے سامنے سیداں دے سونے سونے بال ہون گے سیداں دے سونے سونے سیداں دے پیارے پیارے سیداں دے سونے سونے بال ہون گے ہمی ساڈے آمنہ دے نال ہون گے ہمی ساڈے آمنہ دے نال ہون گے کچھ دوست محفل دے وچ آن کے پریشان اس کر کے ہوندے نے کہ جیڑا نعت خوان آ رہا ہے یہی بار بار کہی آ رہا ہے درود پاک پڑھو درود پاک پڑھو اور درود پاک پڑھنے دی ہن فضیلت سماعت کرو لکھتے نے شاعر کہ جڑے صدا پڑھ دے درود آپ دے کہ جڑے صدا پڑھ دے درود آپ دے جنتاں چ مصطفیٰ دے نال ہون گے جنتاں چ مصطفیٰ دے نال ہون گے ہمی ساڈے آمنہ دے نال ہون گے ہمی ساڈے آمنہ دے نال ہون گے ہمی ساڈے آمنہ دے نال ہون گے آخری شعر تو پہلا شعر سماعت کرو شاعر نے میدان محشر دا نقشہ کھچیا لکھتے نے شاعر کہ آپو تاپ ساریاں نو پئی ہوے گی آپو تاپ ساریاں نو پئی ہوے گی مصطفیٰ نو ساڈے ہی خیال ہون گے مصطفیٰ نو ساڈے ہی خیال ہون گے ہمی ساڈے آمنہ دے نال ہون گے ہمی ساڈے آمنہ دے نال ہون گے پانچواں اور آخری فائنل شعر حضور کی آل کے بارے میں شعر لکھتے ہیں شاعر کہ اسے پاسے رحمت رسول ہوے گی اسے پاسے رحمت رسول ہوے گی جیڑے پاسے فاطمہ دے لال ہون گے جیڑے پاسے فاطمہ دے
ہونگے ہمی ساڈے آمنہ دے لال ہونگے اور آخر میں